نہیں آیا نہ آئے گا اور تواڈے بوفرا تے چلے نا تنوار دیواں میں منوار دیواں بالکل آخری بات ہے جمعے دا ٹائم بے وفائی کر گیا اور گونجن تواڈے موبائل گونجن تواڈے ساؤنڈ اور رکشیاں والے ہو اور بساں والے ہو اور میرا پیغام نوٹ کرو تواڈیاں بساں چو آواز آئے تواڈے ٹریکٹر چو آواز آئے تنوار دیواں میں منوار دیواں تنوار دیواں میں منوار دیواں چاننوں میں کر کے دکھا چنوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں تے گل سننا میں ایسے نبی تو وطنوار دیواں مدینے دے بھول تو چمنوار دیواں میں اولاد پینا پائی وار دیواں لے کے لے جا نوٹ کر کے لے جا میں اولاد پینا پائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں 14 اگست دا مطلب اے وے 14 اگست دا معنی اے وے اسلام واسطے جویں تیرے قائدین نے قربانیاں دتیاں جویں تیرے قائدین نے قلعہ لچمن سنگھ لاہور دے اندر اپنے جسماں نو بمباں دے دھماکیاں دے اندر چھلنی کروایا جویں تیرے قائدین نے اپنے جسماں نو خنجراں نال چھلنی کروایا اور جویں تیرے قائدین نے اپنے بچے ذبح کرائے تم جا کے کہنا میں اولاد پینا پائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں او سردار جگ تو میں جگوار دیواں سردار اللہ جڑا اس جملے تے تڑپے اللہ جمعے دا دن ہی تیرے پاک پیغمبر نے فرمایا ہے جمعے والے دن ایک گھڑی ہوندی ہے جن اندر تسی دعا قبول کر دے ہو اللہ جمعے دا دن ہے خطبے دا ٹائم ہے اللہ جڑا اس جملے تے تڑپے انہوں اج رات کملی والے دا دیدار خواب اندر کرا دے اور تڑپ جا اور سردار جگ تو میں جگوار دیواں او دی جتی تو میں پگوار دیواں حدیث آخری تے میرا سلام ٹائم مک گیا حدیث دراوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دل تے بڑا کردہ سی کھل کے گل کراں کھل کے بیان کراں لیکن جمعہ دا ٹائم مختصرے آئیے ذرا آخری حدیث سنیے جگاں دے پیر رب دے حبیب آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی 5374 احادیث دراوی نے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا ہے یمسح قوم من هذه الامت فی آخر الزمان قردۃ وخنازیرا قالوا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم الیس یشہدون اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم روایت لمبی ہے میں ترجمہ کر دینا آقا فرماندے نے قیامت دے نزدیک ایسے بندے آ جان گے جنہ دیاں شکلاں بگاڑ دتیاں جان گیاں انہاں دیاں شکلاں بدل دتیاں جان گیاں سیابارداں کر دینے سونیا محبوبہ کیا او کلمہ نہیں پڑھ دے ہونگے آقا فرماندے او میرے صحابہ کلمہ پڑھ دے ہونگے صرف کلمہ ہی نہیں روزے رکھ دے ہونگے نمازہ پڑھ دے ہونگے حج کر دے ہونگے لیکن انہا پیار انہاں نو نماز نال نہیں ہوئے گا انہا پیار انہاں نو حج نال نہیں ہوئے گا انہا پیار انہاں نو روزے نال نہیں ہوئے گا جنہ پیار کنجرہ نال ہوئے گا جنہ پیار موسیقی نال ہوئے گا جنہ پیار گلوکارہ نال ہوئے گا یہ بخاری شریف دی روایت پڑھ رہے ہیں آقا فرماندے نے جنہ پیار انہاں
گلوکاراں نال ہوئے گا جگاں دے پیر فرماندے نے او لوگ رات سون گے شراباں پی کے سون گے زنا کر کے سون گے گانا سن کے سون گے موسیقی سن کے سون گے صبح اٹھن گے انسان نہیں ہون گے رب انہاں نوں بندر تے خنزیر بنا دے گا توبہ توبہ اللہ میری توبہ توبہ استغفر اللہ اللہ سانو معاف فرما اللہ ساڈی اس لعنت کو جان چھڑا اللہ دی قسم ہے گانا لعنت جے گانا جڑے لعنت مندے ہو گانے نو بولو ذرا گانا گاج کے بولو ذرا گانا لعنت تے اللہ دا قرآن رحمت ہے اللہ دا قرآن رحمت ہے لعنت تو بچ جاؤ رحمت دے حقدار بن جاؤ میں ان الفاظ تے اتفاق کرنا اللہ منو توانو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسوله النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين